فرمایا لوگو اصل دے اندر کامیاب بندے کون نے؟ کوئی جناب کہندے نے ساڈے کول دولتاں نے تے اسی کامیاب ہاں، ساڈے کول کوٹھیاں نے تے اسی کامیاب ہاں، ساڈے کول بنگلے نے تے اسی کامیاب ہاں، اسی کروڑ پتیاں، اسی ارب پتیاں تے اسی کامیاب ہاں، ساڈے کول دنیا دا مال و دولت تے اسی کامیاب ہاں۔ اللہ فرماندے نے نانا دولت بھی تے اللہ دی نعمت ہے، لیکن دولت نالوں بھی بڑی نعمت آؤ میں تانوں دساں، مال نالوں بھی بڑی نعمت، دولت نالوں بھی بڑی نعمت۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ لوگو اصل کامیابی ہے تسی اللہ اور اس دے نبی محمد صلی اللہ علیہ وسلم دی فرما برداری کرو۔ فرمایا جن نے اللہ دی اطاعت کیتی، جن نے اللہ دے نبی دی اطاعت کیتی، فقد فاز فوزا عظیما۔ فرمایا اللہ دی گل منن والا، اللہ دے نبی دی گل منن والا اصل دے اندر کامیاب ہے۔ اور اللہ دے قرآن دا دوسرا مقام سورہ نور اندر آیت نمبر 58 دے اندر اللہ نے فرمایا لوگو اصل دے اندر رحم کنا لوگاں تے میں رب کرنا وا۔ فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون۔ فرمایا لوگو اصل دے اندر جنہاں نے اللہ دی اطاعت کیتی ہے، جنہاں نے اللہ دے نبی دی اطاعت کیتی ہے، فرمایا لوگو میں رب تانوں حکم دے رہا ہاں اطاعت کرو، میں اللہ دی اطاعت کرو، میرے پیغمبر رسول اللہ دی لعلکم ترحمون، تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ پتہ لگا اگر بندہ اللہ دی رحمت چاہندا ہے، اگر اللہ دا بندہ پیار چاہندا ہے، پھر انہوں اطاعت اللہ دی کرنی پوے گی، انہوں اطاعت رسول اللہ دی کرنی پوے گی۔ آؤ اگے تیسرا مقام سورہ نور دی آیت دے 47 دے اندر اللہ فرماندے نے لوگو کچھ ایسے بھی بدبخت لوگ نے جنہاں تے رحم نہیں کیتا جاندا، جنہاں دے اتے اللہ دا پیار نہیں آندا۔ فرمایا کیڑے لوگ نے؟ فرمایا وَيَقُولُونَ آمَنَّا بِاللَّهِ وَبِالرَّسُولِ وَأَطَعْنَا ثُمَّ يَتَوَلَّى فَرِيقٌ مِّنْهُمْ مِنْ بَعْدِ ذَلِكَ وَمَا أُولَئِكَ بِالْمُؤْمِنِينَ۔ فرمایا کچھ لوگ نا، کچھ لوگاں نے اللہ اتے ایمان لے آندا، کچھ لوگاں نے اللہ دے نبی دی اطاعت کیتی، پھر اللہ اور اس دے رسول دی اطاعت قبول کرن تو بعد اللہ فرماندے نے ثم یتولا، ایک جماعت نے اللہ تو بھی منہ پھیر لیا۔ انہاں وچوں کچھ ایسے بندے ظالم تے نافرمان آئے نے جنہاں نے قرآن دی آیتاں دا انکار کر دیتا، جنہاں نے اللہ دے نبی دی حدیث نو منن تو انکار کر دیتا۔ ثم یتولا، فرمایا اگے کی ہویا؟ فرمایا من بعد ذالک وما اولئک، او اے لوگ نے بالمؤمنین، اے لوگ کدی بھی مومن نہیں ہو سکتے جنہاں نے اللہ رسول دی گل منن تو بعد اللہ دے نبی دی گل چھڑ دیتی ہے۔ آؤ میں اگے پیغمبر دا پہلا فرمان پڑھا۔ آؤ لوگو میرے پیغمبر فرماندے نے دین دے اندر اپنی مرضی نہیں کرنی، دین دے اندر کسے پیر دی مرضی نہیں چل سکتی، دین دے اندر کسے جناب کسے ولی تے کسے امام تے کسے خطیب دی مرضی نہیں چل سکتی۔ اور دین جتھے ہے وے اوتھے مکمل ہو گیا ہے، نہ آگے دین تو جانا ہے نہ پیچھے جانا ہے، نہ دین دے اندر نوی نوی کوئی گل نو شروع کرنا ہے، نہ دین اندر نواں کام ایجاد کرنا ہے۔ میرے نبی فرماندے نے جن نے دین دے اندر نواں کام شروع کیتا انہیں گمراہی حاصل کر لی ہے۔ جن نہیں سمجھ آندی آؤ میں روایت پڑھ لگا صحیح مسلم دی، حضرت
حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے ان جابر ابن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثات بدعت ضلالہ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے اللہ دی حمد کرن تو بعد، اللہ دی ثنا کرن تو بعد میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہترین بات اللہ دی کتاب قرآن دی بات ہے اور بہترین ہدایت میرے محمد دی ہدایت ہے صلی اللہ علیہ وسلم۔ پتہ لگا بہترین گل رب دے قرآن دیے، کسے امام دی بات نہیں چل سکتی جتھے رب دا قرآن آ جائے۔ بہترین ہدایت اللہ دے نبی فرماندے نے میں محمد دیے صلی اللہ علیہ وسلم۔ آگے فرمایا کائنات دے لوگو محدثاتھا وکل بدعت ضلالہ، اور لوگو جن نے دنیا دے اندر نواں کام شروع کیتا دین دے اندر، نمی گل ایجاد کیتی ہے، او بدترین عمل ہے، او بدترین کام میں جن نے دین دے اندر نواں شروع کیتا ہے۔ سونےو آج امت محمدیہ کنیاں کو نمیاں رسمہ دین دے اندر بنائی بیٹھے نے۔ میرے سونےو او اینا دیاں ساڑیاں اپنیاں رسمہ تے ہو سکتیاں نے، پیغمبر علیہ السلام دا تے دینوں تو تک جتوں تک اللہ دے نبی نے بیان